ساڈیاں اولاداں ساڈے ماں باپ سب کچھ نبی پاک دی ناموس تے قربان ہے، سب کچھ نبی پاک کے قربان نے۔ اور اس تو بعد میرا عقیدہ کی ہے کہ نبی پاک دی شان بیان کی جائے، نبی پاک دی شان بیان کی جائے۔ میں نبی پاک دی شان بیان کرا، اور دن ہو جائے رات ہو جائے صبح ہو جائے، نبی پاک دی سیرت بیان کرن دا حق ادا نہیں ہو سکتا۔ اور کائنات دے لوگوں اج دے پوری دنیا دے علماء نبی پاک دی شان بیان کرنا، نبی پاک دی سیرت دا حق ادا نہیں ہو سکتا۔ اور میرا عقیدہ ہے کہ قیامت تک نبی پاک دی شان بیان کی جائے، نبی پاک دی سیرت بیان کی جائے، حق ادا نہیں ہو سکتا۔ اللہم صلی